فرمایا کائنات دے لوگو او بندہ جدی آنکھ وچوں آنسو دا قطرہ نکلیا ہے کلیاں بیٹھیاں تنہائی دے عالم دے اندر اپنے اللہ نو یاد کردا ہے اپنے خالق نو یاد کردا ہے اپنے مالک نو یاد کردا ہے اور پھر یاد کردیاں او دی آنکھ وچوں آنسو دا قطرہ نکل آندا ہے ففاضت عینا اکھاں برسن لگ جاندیاں نے اکھاں چوں ہنجو انج ڈگ دے نے انج برس دے نے جویں ساون دیاں بدلیاں برس دیاں نے اللہ پاک نو ان اکھاں دے وچوں نکن والے آنسو کڈے پسند لگ دے نے فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمنا فاكتبنا مع الشاہدین فرمایا ہے میرے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی محبوب کئی بندے سانو ایڈے چنگے لگ دے نے کئی بندے سانو ایڈے پیارے لگ دے نے کئیاں بندیاں دا امداد سانو بڑا چنگا لگدا ہے اللہ انہاں دا امداد کیے فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ جدو تواڈے اُتے نازل ہون والا قرآن تسی زبان چو پڑھ دے ہو نا تسی زبان چو ادا کر دے ہو نا ترا اعینہم تسی ویکھ دے ہو انہاں دیاں اکھاں دے وچوں آنسو نکلن لگ پیندے نے او اللہ دی یاد اندر ہون لگ پیندے نے خالق کائنات نو یاد کر کے اکھاں دے وچوں آنسو بہان لگ جاندے نے تے رو کی کہندے نے ربنا آمنا اللہ سونیا اسی ایمان لے کے آئے ہیں تیری ذات تے ساڈا ایمان ہے اللہ تو مشکل کشائے اللہ تو حاجت روائے اللہ تو پوری کائنات دا خالق ہے اللہ تو پوری کائنات دا مالک ہے اللہ تو پوری کائنات دا دستگیر ہے اللہ تو علا کل شیء قدیر ہے اسی گواہی دینے تیرے تو علاوہ الہ کوئی نہیں تیرے تو علاوہ مشکل کشا کوئی نہیں دوسرے مقام تے فرمایا اہل علم والے بندیاں دی نشانی کیے رب والے بندیاں دی نشانی کیے اللہ والیاں دی صفت کیے فرمایا بایا خرونا للذکانی یبکونا ویزیدہم خشوعا قل ادعوا اللہ او ادعوا الرحمن ایما تدعو فلہ الاسماء الحسنى اللہ کو اکبر اللہ فرمایا جدو ساڑی یاد آن دیئے نا جدو سانو یاد کر دینے تے کی کر دینے یا خرونا گر جان دینے ڈگ پہن دینے گھٹنیاں دے بال تھلے جا پہن دینے جدو سانو یاد کر دینے انہاں دیاں قدمہ بچ جان نہیں رہ جاندے جدو ساڑا ذکر کر دینے انہاں دیاں لتاں بچو جان نکل جاندی ہے انہاں دا وجود انہاں دیاں لتاں انہاں دے وجود دا وزن نہیں چک سکدیاں پھر کی کر دینے یا خرونا ڈگ پیندے نے و یبکونا رون لگ جاندے نے خشوعا تے رو کی اللہ دے حضور سجدے چ ڈگ کے تے کی کر دینے قل ادعوا اللہ اب
عابد الرحمن کدی کہندے نے اللہ سانو معاف کر دے کدی کہندے نے رحمانہ سانو معاف کر دے کدی کہندے نے رحیم سانو معاف کر دے کدی کہندے نے کریم سانو معاف کر دے کدی کہندے نے جبار سانو معاف کر دے کدی کہندے نے قہار سانو معاف کر دے کدی کہندے نے مصور سانو معاف کر دے کدی کہندے نے یا غفار یا قہار یا جبار یا ستار الرحمن الرحیم الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتقدر الخالق الباری المصور الغفار القہار الوہاب الرزاق الفتاح العلیم القابض الباسط الخافض الرافع المعز السمیع البصیر الحکم العدل اللطیف الخبیر یا ذو الجلال والاکرام اللہ اکبر اللہ فرمائے انہاں دا رونا سانو پسند آندا ہے انہاں دا اکھاں چوں آنسو بہانا پسند آندا ہے اے جدوں روندے نے سانو بڑے چنگے لگدے نے اے جدوں آنسو بہاندے نے سانو بڑے پسند لگدے نے اللہ کڈے کو پسند لگدے نے میرے نبی پاک نے فرمایا اگر اللہ دی زمین تے بندے اللہ دے سامنے رونا چھڑ دینا تے اللہ پاک انہاں بندیاں نوں انجی مکا دے وے ختم کر دے وے اللہ انہاں دی جگہ تے اور پیدا کرے او بندے جڑے رب دے سامنے رون والے ہون اللہ دے سامنے آنسو بہان والے ہون یعنی یہ دنیا قائم ہے انہاں لوگاں دی وجہ تو جڑے اللہ دے سامنے روندے نے اے آسمان و زمین رکیا کھڑا ہے انہاں دی وجہ تو جڑے اللہ دے سامنے روندے نے فرمایا میں رب نو انہاں دا رونا اتنا پسند ہے کل قیامت دا دن ہوئے گا کتے پانی دا قطرہ نہیں لبے گا کتے سایہ نہیں لبے گا میں کائنات دا رب اعلان کر کے فرماواں گا او کتھے نے او بندے ساڈے یار تے ساڈے بیلے جڑے سانو یاد کر کے رویا کر دے سن اللہ کرنا کیے فرمایا سبعتن یذلکم اللہ فی ذلہ یوم لا ذل الا ذلہ فرمایا نہ سارے جمع کر دیو کٹھیاں کر دیو انہاں واسطے میں اپنے عرش دے تھلے نور دے مینار لگا دیتے نے یہ سارے میرے عرش دے تھلے وی آئی پی مہمان ہونگے اللہ اکبر کتنا پسند ہے مالک نو بندہ جڑا دی بارگاہ دے اندر آنسو بہاندا ہے تے روندا ہے جدیاں اکھاں دے وچوں آنسو نکلن صرف اللہ دی یاد دی خاطر اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات دی وقار غور کر دے جانا دراؤ رویا کر مالک دے سامنے رویا کر اللہ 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 والا کی کہندا ہے اللہ اگے رون والے پریشان ہونگے اللہ اگے رون والے پریشان ہونگے عرش دے او سائے تھلے حشر نو کھلونگے وضو والا بدن ہو سی نور نال رنگیا اوے وضو والا بدن ہو سی نور نال رنگیا شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگیا پنج ویلے رب دی نماز پڑھ بندیا تو پنج ویلے رب دی نماز پڑھ بندیا صحیح وقتی اتے جو نمازان ادام دے صحیح وقتی اتے جو نمازان ادام دے اللہ تے رسول کو لو مرتبے او پام دے تو بھی پڑھ رنگ جا تو بھی پڑھ رنگ جا محمدی چرنگیا شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگیا پنج ویلے رب دی نماز پڑھ بندیا اللہ اکبر اللہ توجہ کرنا درام حضرات دی وقار غور کر دے جانا ایک دوسرا مقام سنی اللہ دے غلام دا
خالق کائنات نے فرمایا، اللہ سبحانہ و تعالی فرما دینے اللہ اکبر اللہ، اس سورۃ البقرہ ہے، فرمایا ثم قست قلوبکم من بعد ذلک فہی کالحجارہ او اشد قسوہ وان من الحجارۃ لما یشقق وان منها لما یهبط من خشیۃ اللہ۔ اللہ کما قال اللہ تبارک و تعالی، فرمایا دنیا دے لوگوں تواڈے دل بڑے سخت ہو گئے نے، تواڈے دل تے بڑی سختی والے ہو گئے نے۔ اللہ سونیا انہاں دے دل کڈے کو سخت ہو گئے نے، فرمایا ایڈے تے پہاڑ بھی سخت نہیں جنہیں بندیاں دے دل سخت ہو گئے نے۔ اللہ وجہ کی ہے، فرمایا کئی پہاڑ نے سانو یاد کر کے روندے نے، کئی پتھر نے سانو یاد کر کے روندے نے، کئی پتھراں دیاں بڑیاں بڑیاں چٹاناں ساڈے ذکر دی وجہ تو ٹکڑے ٹکڑے ہو جاندیاں نے، کئی بڑے بڑے پہاڑ تے بڑے بڑے پتھر ساڈے ڈر دی وجہ تو ٹکڑے ہو کے زمین تے گر جاندے نے۔ تے جدوں اے روندے نے نا، آ جڑا تیرا ندیاں دے وچ پانی نظر آندا ہے، اے جڑا تیرا دریاواں وچ پانی نظر آندا ہے، اے اصل وچ پانی نہیں، اصل وچ پتھراں دیاں اکھاں چوں نکلن والے آنسو نے۔ اے پتھر جدے اللہ دے ڈر تو روندے نے نا، انہاں دیاں اکھاں چوں آنسو نکل دے نے، وہ آنسو ساڈیاں جناب سبیلاں بن جاندے، آنسو ساڈے دریا بن جاندے۔ فرمایا من خشیت اللہ، اللہ دے ڈر تو اے پتھر روندے نظر آندے نے، اے پتھر آنسو بہاندے نظر آندے نے۔ سیدنا جناب عیسیٰ علیہ السلام ایک دن گزرے جا رہے نے، ایک پتھر دے کولوں دی گزر ہویا تے جناب عیسیٰ نے کی ویکھیا کہ پتھر دے وچوں رون دی آواز آ رہی ہے۔ آپ نے سجے کھبے ویکھیا، کوئی رون والا بندہ نظر نہیں آیا، بڑے حیران ہوئے، پریشان ہوئے کہ اے روندا کون پیا، دی ہیلپ کیتی جائے، مدد کیتی جائے، پتہ کیتا جائے کیوں روندا پیا ہے۔ تے جدو غور کیتا نا تے کوڑی جڑا پتھر پیائے وہ پتھر رو رہی ہے، اس پتھر دے وچوں رون دی آواز آ رہی ہے۔ بلکہ بعض مفسرین نے لکھی ہے کہ وہ پتھر دے نیچوں پانی بہندا پیا ہے، آنسو بن کے پانی گردا پیا ہے۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا ذرا، جناب سیدنا حضرت عیسیٰ علیہ السلام اس پتھر نال مخاطب ہوئے۔ اللہ پاک نے حضرت عیسیٰ علیہ السلام نو پتھر دی بولی سمجھا دیتی تے حضرت عیسیٰ علیہ السلام دے نال گل کر دینے، کلام کر دینے، فرماندے نے پتھرا تیرے رون دی وجہ کی ہے، تو کیوں روندا پیا ہے، کیوں جناب آنسو بہاندا پیا ہے۔ انہیں آکھا جی میں سنیا ہے اللہ پاک فرما دینے کہ میں کئیاں پتھرانوں بھی جہنم وچ سٹ دینا ہے، کئی پتھر بھی جہنم وچ جان گے نا۔ اور قرآن پاک دی سورہ تحریم اندر اللہ نے واضح کر کے لکھیا، اللہ فرما دینے وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ، فرمایا سی جڑی جہنم دی اگ بنائی ہے نا، اس اگ دا نصیب بندیاں نو تے پتھراں نو بنا دیتا ہے۔ یعنی اس جہنم دی اگ دے اندر بندے بھی سڑن گے تے پتھر بھی سڑن گے۔ اللہ اکبر اللہ، آج دنیا تے اگ جلانی پہ جائے وہ دے واسطے سانو ککھاں دی لوڑ پیندی ہے، ڈیزل پٹرول مٹی دے تیل دی لوڑ پیندی ہے، لیکن اللہ پاک نے جہنم دی اگ نو جلان دا انتظام کیتا ہے، اوندا بالن بندیاں نو بنایا ہے، اوندا بالن پتھراں نو بنایا ہے۔ عیسیٰ علیہ السلام جی میں تاں روندا پیا واں جدوں دا مینوں پتہ لگا ہے نا، میں اس دن تو لگ کے روندا پیا واں تے اللہ گیاں سبحاندا پیا واں، مولا کریمہ مینوں جہنم وچ نہ سٹ دیویں، اللہ مینوں جہنم کولوں بچا لویں۔ پتھر روندے نے جہنم نو یاد کر کے، پتھر روندے نے اللہ دے سامنے، بندیا تو کیوں نہیں روندا رب دے سامنے، پتھر انجو بہاندا ہے رب دے سامنے، تو کیوں نہیں انجو بہاندا رب دے سامنے۔ اللہ اکبر اللہ، میں قربان جاواں حضرات دے زی وقار میری گھر تساں دے پیر و مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीने ते नाज़िल वाला कुरान बयान करदा है सैयदना हजरत याकूब अलैहि सलातो वसलाम अल्लाह दे बरगुज़ीदा पैगंबर अल्लाह दे प्यारे चुनीदा पैगंबर जनाब याकूब अलैहि सलातो वसलाम जेड़े ने खालके कायनात दी बारगाह दे अंदर आंसू बहांदे ने अल्लाह दे सामने रोंदे ने अपने बेटे दी जुदाई दे अंदर ते पुत्र कहंदे ने अब्बा हर वेले रोंदा ही रहना है हर वेले आंसू बहांदा रहना है हर वेले रोंदा रहना है ते हजरत याकूब अलैहि सलाम ने को जवाब अंदर फरमाया इन्नमा अशकू बसी व हुज़नी इलल्लाह वअअलम मिनल्लाहि वअअलम मिनल्लाहि मा ला तअलमून अल्लाहु अकबर अल्लाह हजरत याकूब अलैहिस्सलाम रो के फरमाते ने ओए मेरे बेटियो मैं तुहाडे अगे नहीं रोंदा अशकू बसी व हुज़नी इलल्लाह मैं अपने अल्लाह दे सामने रोना वा मैं अपने खालिक दे सामने रोना वा मैं अपने मालिक दे सामने आंसू बहाना वा अल्लाह जनाब याकूब अलैहिस्सलातु वस्सलाम रो के फरमाते ने आशकू बसी व हुज़नी इलल्लाह मैं अपने गमां दा अल्लाह दे सामने जिक्र करना वा मेरे पुत्रो मैं तुहाडे सामने नहीं रोंदा मैं अपने अल्लाह दे सामने रोना वा ते मैं तुहानू भी कहांगा अपने दुख एमपी अगे ना रखिया कर अपने दुख मैंने दी अगे ना रखिया कर अपने दुख दुनियादारां दे अगे ना रखिया कर अपने दुख अपने मालिक दे सामने रखिया करना की होएगा जनाब याकूब अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह दे सामने रोंदे रहे रोंदे रहे रोंदे रहे और रोंदिया रोंदिया 40 साल गुजर गए रब्बे कायनात ने हजरत याकूब दे अपने सामने रोन दा मुल पाया जदों यूसुफ लिया सी उदों बच्चा लिया सी जदों यूसुफ वापस कीता प्राइम मिनिस्टर बना के कीता ते वक्त दा नबी बना के कीता है फरमाया जा मेरे याकूब तू साडे सामने रोंदा रहा है ना तू साडे असी सानू बच्चा दिता असी नबी बना के लुटा दिता तू सानू परदेसी यूसुफ दिता असी प्राइम मिनिस्टर बना के लुटा दिता ये बरकत का दिए ये बरकत अल्लाह दे सामने रोन दी गए अल्लाह दे सामने सुबहान दी गए अल्लाह अकबर अल्लाह तवज्जो करना दरा मेरी गल तुसां दे पीरो मुर्शिद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहि सलातो वसलाम एक दिन अल्लाह दे महबूब पैगंबर एक गज़वे दे अंदर जंग दे अंदर ने जंग तो बाद अल्लाह दे पैगंबर एक जगह ते रुके ने ना ते लोग जेड़े ने अलग अलग अपने अपने कामां दे अंदर अपने अपने मामलात दे अंदर मशगूल ने ना एक औरत एक मां ओदा बच्चा गुम हो गया ते लभदा नहीं पिया वो लभदी फिरदी अपना बच्चा कदी इस खेमे जाती है कदी उस खेमे च जाती है जो हफ्ता गुजरिया है ना इस हफ्ते मैनू जर्मनी दे विच एक खातून दा फोन आया वो कहती है मेरे बच्चे मेरे कोलों जुदा हो गए ने लापता हो गए ने अल्लाह कोल दुआ करो ना अज जुमे दे खुतबे दे अंदर अल्लाह पाक उस मां दे बच्चे लुटा देवे अल्लाह उस मां दे बेटे वापस लुटा देवे बच्चा गुम हो गया ते लभदी फिरदी है तलाश करदी फिरदी है ना लभदियां ओनू बड़ी देर तो बाद अपना बच्चा लभया ते अपने बच्चे नू वेख के रोंदी है चुमदी है प्यार करदी है ना ते रोंदी रोंदी अल्लाह दे महबूब दे पैगंबर दे कोल आ गई अर्ज करदी महबूब एक गल दसो ना आसमानां दा रब अपने बंदे नाल किन्ना प्यार करदा है फरमाया बीबी आसमाना दा रब अपने बंदे नाल इन्ना प्यार करदा है जिन्ना तू अपने इस बच्चे नाल करनी है ना इहदे तो 70 गुणा ज्यादा आसमाना दा रब अपने बंदे नाल प्यार करदा है ना जो ने एक अजीब जी गल कर दी उस गल ने मेरे नबी नू रुला दिता अर्ज कर दिए सोनिया ऐ मेरा बच्चा है गुम हो गया सी ते मेरी जान ते बन गई सी बड़ा औखा हो के मैं पुत्र लभिया है ते मेरे कोलों ते अपना बच्चा जुदा
رب 70 ماواں تو ود کے پیار کردا ہے اپنے بندے نو اگ وچ کیویں سٹ سکدا ہے اپنے بندے نو اگ وچ کیویں سٹ سکدا ہے حدیث پاک اندر آندا ہے میرے نبی دیاں اکھاں ڈل پئیاں اللہ دے نبی اینا روئے نے کہ میرے نبی نے اپنے چادر اپنے چہرے تے ڈال لئی ہے تے چادر ڈال کے میرے پیغمبر رون لگ پئے صحابی بیان کردا ہے اللہ دے نبی دے ہٹ کورے جڑے نے او چادر دے وچوں باہر سنائی دیندے نے اللہ دے نبی دیاں ہچکیاں اس چادر تو باہر سنائی دیندیاں نے کنی دیر تک اللہ دے پیغمبر روندے رہے پھر میرے پیغمبر نے اپنے چہرے تو چادر اتاری ہے تے میرے آقا فرماتے نے بی بی اصل وچ اللہ اپنے بندیاں نو جہنم وچ سٹنا نہیں چاہندا لیکن بی بی دسنا جڑا بندہ رب نو رب منی کوئی نہ جڑا بندہ رب نو رب منی کوئی نہ ایویں جویں کوئی بیٹا اپنے باپ نو باپ سمجھی کوئی نہ اپنے باپ دی عزت کرے کوئی نہ اپنے باپ دی نافرمانی کر لگ جائے تے پھر باپ مجبور ہو کے کہندا جا تو میرا کچھ نہیں لگدا اللہ پاک نے صرف اس بندے نو جہنم وچ سٹنا ہے جنہیں اللہ نال شرک کیتا ہے جنہیں اللہ دی ذات دا انکار کر دیتا ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں اس موقع تو بعد ماں عائشہ صدیقہ بیان کر دیاں نے اللہ دے نبی پھر بڑے ہی رون لگ پئے اکثر اللہ دے پیغمبر سجدے چ ڈگ پے تے رو پیا کر دے سن آنسو بہان لگ پیا کر دے سن اما فرماندیاں نے ایک دن اللہ دے نبی سجدے دے اندر گئے اور نبی پاک ایڈا لمبا سجدہ کیتا اتنا طویل اللہ دے پیغمبر نے سجدہ کیتا کہ میرے پیغمبر سجدے چ ڈگ کے رون لگ پے اتنا روئے میرے پیغمبر دے رون دیاں آوازاں حلق چوں باہر نکل آئیاں پھر میرے پیغمبر دیاں آوازاں چیخاں چ بدل گئیاں پھر چیخاں سسکیاں چ بدل گئیاں پھر سسکیاں ہچکیاں چ بدل گئیاں پھر میرے پیغمبر دے سینے دے وچوں اللہ دے حضور گر کے رون دیاں بادائیں جان لگ پئیاں اما فرماندیاں نے کہ میرے نبی دے سینے چ آواز آ رہی ہے جویں اگ تے پئی ہوئی بلدی ہانڈی چوں آواز آندی ہے اللہ دے پیغمبر ہٹکورے بن کے اللہ دے سامنے رون لگ پئے اللہ اکبر اللہ تے میں عرضاں کیتیاں محبوب اینا کیوں رون دے جے اللہ دے حضور اینا کیوں رون دے جے فرمایا میرے یارو میرے صحابیوں میری عائشہ اللہ دے سامنے جنہ رویا جائے رو لیا کرو جتنے آنسو بہائے جان بہا لیا کرو محبوبہ وجہ کیے فرمایا جے تو اڈا رون دا موڑ نہ بڑے اور رون نو دل نہ کرے تے رون والا موئی بنا لیا کرو رون والا چیرائی بنا لیا کرو محبوبہ دی وجہ کیے فرمایا بجائے بے کل جدو جہنمی جہنم دے اندر جان گے نا اینا رون گے کہ انہاں دیاں اکھاں دا پانی ختم ہو جائے گا پھر پانی دی جگہ تو انہاں دیاں اکھاں دے وچوں خون بہن لگ پے گا میری آقا فرماندے نے اتنا خون زیادہ ہوئے گا اگر کوئی بندہ سو خون اندر کشتی چلانا چاہے تے کشتی چلا لوے گا جہنمی اینا رون گے لیکن یارو دا رون دا کوئی فائدہ نہیں آج فائدہ ہے آج تیری آنسوان تو لیا جانے آج تیری آنسوان دا بدن کیتا جانے آج تیری آنسوان دی قدر پائی جانی ہے آج تیری آنسوان دا خیال کیتا جانے اس واسطے پیر جی کل جہنم وچ رون دا کوئی فائدہ نہیں آج مسجد مکہ وچ بہ کے رب نو یاد کر کے تے کرے کلے تنے تنہا بہ کے رب اگے رون دا بڑا فائدہ ہے نا اللہ اکبر اللہ میں قربان جاواں اس واسطے رو لیا کر مالک اگے آنسو بہا لیا کر مالک اگے گریہ داری کر لیا کر مالک اور ملک اگے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جناب سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ ایک دن نماز پڑھ دے پہنے اللہ دے حضور کھڑے نے جناب مولا علی رضی اللہ تعالی عنہ تے کھلوتیاں رون لگ پے اکھاں چوں آنسو بہن لگ پے جناب سیدنا حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ زارو قطار رو رہے نے تے قریبی ایک گھر وچ اگ لگ گئی ہے لوگ اگ بجھا رہے نے
دوڑ رہے نے سامان اٹھا رہے نے بندیاں نو چک رہے نے شور ہو رہا ہے تے جناب سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ نماز اندر روئی جا رہے نے روئی جا رہے نے روئی جا رہے نے اللہ بڑی لمبی نماز جناب علی رضی اللہ تعالی عنہ نے ادا فرمائی تے نماز پڑھن تو بعد فارغ ہوئے نا ساتھیاں پوچھیا علی جی تانوں پتہ ہے کسے گل دا فرمایا کس گل دا مینوں تے کوئی پتہ نہیں جی قریبی گھر وچ اگ لگ گئی سی تے لوگ اگ بجھان لگ پئے لوگ سامان چکن لگ پئے لیکن تسی نماز اندر مشغول رہے ہو تانوں پتہ ہی نہیں لگا تے جناب مولا علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے او یارو لوگ پانی سٹ کے دنیا دی اگ بجھاندے پے سن علی اپنے آنسو سٹ کے جہنم دی اگ بجھاندا پیا سی علی اپنے اللہ دے حضور رو کر کے جہنم دی اگ ختم کردا پیا سی جو مولا علی اللہ دے سامنے رومن تو کیوں نہیں رب دے سامنے روندا کاروبار چو گھاٹا پے جائے تے بڑا رون لگ پینا ہے سجن ناراض ہو جائے تے بڑا رون لگ پینا ہے پیپراں چو فیل ہو جائے تے بڑا رون لگ پینا ہے نہیں رونا ہے تے اللہ دے حضور نہیں روندا جناب سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ ایک دن نماز پڑھا رہے نے نماز پڑھا رہے نے اور نماز اندر سورہ طور دی تلاوت فرما رہے نے اللہ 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 تے تلاوت کردیاں جناب عمر اس مقام تے پہنچے ان عذاب ربک لواقع ان عذاب ربک لواقع ان قریب تیرے رب دا عذاب واقع ہون والا ہے ان قریب تیرے رب دا عذاب واقع ہون والا ہے تے میری عمر دیاں ہجکیاں بج گئیاں رو رو کر کے راوی بیان کردا ہے میں آخری صف وچ کھڑا ہویا سا تے حضرت عمر دے رون دیاں باتاں مینوں آخری صف وچ سنائی دتیاں جناب عمر اتنا روندے پے نے اللہ دے حضور اللہ اکبر اللہ لیکن یار سمجھ وچ ہی گل نہیں آندی اج ساڈے دل اتنے سخت کیوں ہو چکے نے اینیاں میتاں ویکھ کے بھی اسی نہیں روندے ایڈیاں ایڈیاں وڈیاں وباواں دے وچ مبتلا ہو کے بھی نہیں روندے ایڈے فتنیت مبتلا ہو کے بھی نہیں روندے اللہ اکبر اللہ حضرت ذی وقار مالک بڑا کچھ کر کے ویکھ لیا ہے اے بابا باتے کیڑے کیڑے کم تسی کر کے نہیں ویکھے ماسک پا کے تسی ویکھ لے سینیٹائزر لا کے تسی ویکھ لے آئسولیشن بنا کے تسی ویکھ لے سماجی فاصلے کر کے تسی ویکھ لے اور تسی بڑا بڑا کچھ کر کے ویکھ لیا ہے لیکن وبا ٹلی کوئی نہیں فتنہ ٹلیا کوئی نہیں آو جس گناہگار دی گل من کے اللہ کے رو گئی ویکھ لو خالق دے سامنے صبح آ کی ویکھ لو نا اللہ دے سامنے جگ گئی ویکھ لو اے دو کم کر لو ایک تے اللہ کے رو کے ویکھ لو وبا نہ ٹلے تے فتنہ نہ ٹلے تے پھر کہنا تے دوسرا پجامہ دی شیب پجامہ دی بیچ کے ویکھ لو جننے دی لیاندی ہے اننے دی بیچ کے ویکھ لو اے سچ بول کے ویکھ لو اے کپڑا بیچن والیا تو بے ایمانی چھڑ کے ویکھ لے اور پکوڑے سموسے بیچن والیا گندا مسالہ پا کے تو پکوڑے بیچنے چھڑ کے ویکھ لے اور سود کھان والیا بلا سود ہی چھڑ کے ویکھ لے اور بے پردہ عورتیں پردہ ہی کر کے دیکھ لے بڑا کچھ کر کے ویکھیا کوئی اے بھی کر کے دیکھو جب وبا تے فتنہ نہ ٹلے تے مینوں نیویں تھاں تے بٹھا لیا اور بڑا کچھ کیتا ہے کچھ اے بھی کر کے دیکھو نرا پورا ماسک نالی نہیں وباواں جاندیاں نرا پورا سماجی فاصلے نال نہیں جاندیاں وباواں جاندیاں نے جدوں بندہ اپنے اعمال بدلدا تھوڑے جی اعمال ہی بدل کے ویکھو اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات ذی وقار غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال سن دے چلے جانا اللہ جناب عمر رضی اللہ تعالی اللہ دے سامنے رو رہے نے اللہ اکبر اللہ توجہ کرنا میرے محترم بھائیو غور کر دے جانا درا جناب سیدنا حیدنا حضرت امام زین العابدین رحمت اللہ تعالی علیہ جدو وضو کر لگ دے سن ادوں ہی رون لگ پیندے سن چہرے دا رنگ بدل جاندا سی جناب
زین العابدین دا پوچھا کیا امام جی وجہ کی ہے؟ فرماندے نے مینوں ڈر لگن لگ جاندا ہے میں کڈی بڑی ذات دے سامنے کھڑا ہون لگا ہاں اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات دی وقار ایک اللہ دے بڑے بھارے ولی گزرے نے اپنی علاقے دے مامو کانجن دے علاقے دے حضرت مولانا صوفی عبداللہ رحمت اللہ علیہ عامی بندے انہاں دے نام تو واقف نے بڑا پارا اللہ دا ولی گزری ہے صوفی عبداللہ رحمت اللہ علیہ ایک بندے نے کھانا پکایا ایک آدمی نے ایک مولوی صاحب نے قاری صاحب نے کھانا پکایا دعوت پکائی کھانا کھان چلے گئے تے کھانے تو بعد وہ کہنے لگا جی دعا کرو نا میرے کو اولاد نہیں اللہ میں اولاد عطا فرما دے فرماتے نے میں تیرے لیے دعا کراں گا پر ایک کم کر منبر تے بیٹھ جا مسجد دے منبر اللہ والیاں دی گلاں عجیب نے انج کر مسجد اندر چلا جاتے مسجد منبر تے بیٹھ جاؤ تے مسجد منبر تے بیٹھ تے اللہ دیاں تعریفاں دی تقریر کر اللہ دی توحید دا بیان کرنا وہ کہندا جی دا کی مانا میں تانوں دعا دا کے تسی مینوں تقریر دا فرما رہے ہو فرمایا دعا کروانی ہوندی تے نہیں کرنا پے گا وہ کہندا جی بندے تے ہے کوئی نہیں میں تقریر کا دی کراں فرماندے نے تقریر تو کرے گا میں تیرے سامنے بیٹھ کے سناں گا وہ کہندا جی کڈی عجیب گل ہے تسی اللہ دے ڈے پارے ولی ہو تے میں منبر تے بواں تسی تھلے بیٹھ جاؤ چنگا نہیں لگدا پر میں جے دعا کرنی ہے تے کرنا ہی پے گا او مجبور ہو کے منبر تے بیٹھ گیا صوفی عبداللہ رحمت اللہ علیہ دے سامنے بیٹھ گئے وہ اللہ دی توحید تے تقریر کردا ہے جدوں قرآن دیاں تا توحید دیاں پڑھدا ہے نا تے صوفی عبداللہ رو کے آسمان ول نوں کر کے کہندے نے اللہ اینو نہیں ہو دیندا جڑا تیری توحید دیاں تاں پیا پڑھدا ہے اللہ اینو نہیں ہو دیندا جڑا منبر تے چڑھ کے تیری توحید بیان پیا کردا ہے پھر جناب وہ شعر پڑھن اللہ دی توحید اندر تے صوفی عبداللہ رو کے فرمانے اللہ جی اینو نہیں ہو دیندا جڑی تیری تعریف وچ شعر پیا پڑھدا ہے اللہ اینو نہیں ہو دیندا جڑا منبر تے چڑھ کے تیرا ذکر پیا کردا ہے صوفی عبداللہ رحمت اللہ تعالی علیہ پونا گھنٹہ تقریر کیتی اس بندے نے تے پونا گھنٹہ صوفی عبداللہ اللہ دے سامنے روندے رہے تے دعاواں کردے رہے او کہندا ہے صوفی عبداللہ دی دعا دا رنگ لگا اللہ پاک نے مینوں اولاد عطا فرما چھڈی ہے اللہ اللہ میں قربان جاواں ویکھنا ڈھنگ سکھ رب دے رل سکھنا رب دے سامنے رون دا ول سکھ لے او جج دے سامنے رون دا ول تینوں آندا ہے ایم پی اے کولوں گرانٹ لین بری تے نہیں ہون دا تینوں ول آندا ہے ایم پی اے دے اگے تے رون دا تینوں ول آندا ہے کدی رب دے سامنے بھی رون دا ول سکھ لے اللہ دے ولیاں کولوں ول سکھ کیویں روئیدا ہے چوک دادو دے کلا دے ولی گزرے نے میاں باقر رحمت اللہ تعالی علیہ اللہ اللہ ہر روز نماز عصر تو بعد بیٹھ جا کردے سن تے بیٹھ کے روئی جا کردے سن اکھاں چوں آنسو بہائی جا کردے سن تے نالے فرمایا کردے سن اللہ میں تیرے تے راضی ہاں اللہ میں تیرے تے راضی ہاں او چلو اور کچھ نہیں ہوندا تے ایہی کم کر کے ویکھ لے اور کچھ نہیں کر سکدا تے انجی منا کے ویکھ رب نو او تینوں دعاواں نہیں ہوندیاں او تینوں وظیفے نہیں ہوندے تے تینوں تسبیحاں نہیں ہوندیاں کیا تینوں اللہ دے سامنے بھی کہنا نہیں ہوندا تینوں مالک دے سامنے بھی جملہ بولنا نہیں ہوندا صوفی عبداللہ رحمت اللہ علیہ دے قریبی یاراں دے وچوں نے میاں باقر رحمت اللہ علیہ بیٹھے بیٹھے فرمایا کر دی اللہ میں تیرے تیرا دیاں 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 اللہ میں تسی بھی آکھو اللہ میں تیرے تیرا دیاں رو کے کہنا رب نو سونیا مالکا کدی کدی گھر وچ کھان نو آٹا ڈنگ دا نہیں ہوندا اللہ میں تیرے تیرا دیاں رج کے تے ہر کوئی راضی ہے بھوکا رہ کے راضی رہ تے پھر مزہ ہوندا ہے کدی انج بھی کریا کر گھر وچ کھان نو ٹکر نہ ہوے روٹی موجود نہ ہوے تیرے گھر اندر تے تو ویلی چنگیر اپنے سامنے رکھیا کر ہاتھ چکن دی بجائے چنگیر ہتھاں تے رکھ کے تے آسماناں ول منہ کر کے آکھیا کر اللہ میں تیرے تے راضی ہاں اللہ میں تیرے تے راضی اللہ میں تیرے تے راضی ہاں صوفی میاں محمد بخش رحمت اللہ علیہ
میاں باقر رحمتullah علیہ بار بار فرماندے اللہ میں تیرے راضی ہاں، اللہ میں تیرے راضی ہاں۔ لوکاں پوچھیا میاں جی یہ کیڑے کم پہ جاندے ہو؟ اللہ کولوں اولاد منگ لیا کرو، اللہ کولوں بیٹے منگ لیا کرو، اللہ کولوں بیٹیاں منگ لیا کرو، اللہ کولوں نعمتاں منگ لیا کرو، کچھ بھی نہیں جے منگ دے بس ایک گل کہندے رہندے جی اللہ میں تیرے راضی ہاں۔ اکبر ماندے نے او کمڑے تانوں کی پتہ اس گل دا، تانوں کی پتہ اے وچ کڈا بڑا راز چھپیا ہے۔ رب دے بلی اوتھے پہنچ دے نے جتھے بندے دیاں سوچاں نہیں پہنچدیاں۔ ارماندے نے کمڑے ہو تانوں کی پتہ ہے دے وچ کڈا بڑا راز ہے۔ ایک دن ساتھی کہن لگے میاں جی دسو تے صحیح نا اس گل وچ کیڑی گل چھپی ہوئی ہے؟ فرماندے نے گل سیدھی سیدھی ہے، میں جو ساری زندگی اللہ نو کہندا رہاں اللہ میں تیرے راضی ہاں، اللہ میں تیرے راضی ہاں، تے ایک دن میرے رب دی رحمت جوش اندر آ جاوے تے میرا اللہ کہہ دے جا میاں باقر اسی بھی تیرے راضی ہاں تے میرا کام بن جائے گا۔ میاں باقر دی ساری زندگی دا رونا ایک پاسے، ساری زندگی دے آنسو ایک پاسے، تے مالک دا ایک باری نظر کرم کر دینا ایک پاسے، مالک دا ایک باری کہہ دینا جا میں تیرے راضی ہاں۔ اللہ اللہ ہر کوئی آکھے میرا میرا تے میں آکھاں میرا، ہر کوئی آکھے میرا میرا میں بھی آکھاں میرا، عزت مولا گل نہیں بن دی کدی تو بھی کہہ چھڈ میرا، عزت مولا گل نہیں بن دی کدی تو بھی کہہ چھڈ میرا۔ اللہ اکبر اللہ وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ۔ یار ویکھے نا کڈا درد نا جملیاں دے اندر۔ اللہ فرماتے نے تَرَى أَعْيُنَهُمْ کی معنی سونیا جدو تسی قرآن پڑھ دیو نا تے اے روندے نے ذرا میرے بندیاں دیاں آنکھاں والتے ویکھو نا، ذرا میرے بندیاں دیاں آنکھاں ترا دا معنی کردا پیاں ترا اعینہم سونیا ذرا میرے بندیاں دیاں آنکھاں والتے ویکھو نا، میرے بندے روندے کڈے چنگے لگدے نے، میرے بندیاں دیاں سسکیاں مینوں کڈیاں چنگیاں لگدیاں نے، میرے بندیاں دے ہنجو میں رب نو کتنے پسند نے۔ ترا اعینہم ترا اعینہم ترى أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا شاہدین فاکتبنا مع شاہدین۔ حضرات دی وقار گل رب کے رون نل بنیں گے، گل سبحان نل بنیں گے، گل سجدے کرن نل بنیں گے، گل اکھاں چوں سبحان نل بنیں گے، گل رب دے سامنے رون نل بنیں گے۔ دنیا دے سامنے رونا بند، اللہ دے سامنے رونا شروع کر دیو، اللہ دے سامنے گر گرانا شروع کر دیو انشاءاللہ۔ اوے مینوں دسو خاں جدو کوئی بچہ ماں دے سامنے روے تے ماں نو مننا پیندا ہے کہ نہیں مننا پیندا؟ تے جڑا رب 70 ماواں تو ود کے پیار کردا ہے اوے او دے سامنے رو کے تے ویکھو ہو سکدا نہ مننے؟